السلام علیکم، امید کرنا تسیں سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کردے آں۔ دوپہراں the time جے تے اج جمعہ تے نہا دھو کے کپڑے شپڑے پا لئے نیں۔ ہن جمعہ پڑھن دی نماز، چلنے آں نماز پڑھن مسجد چ۔ تے ہن فٹافٹ چلنے آں مسجد چ تے چل کے پہلاں نماز پڑھنے آں، فیر دوجے کم کرنے آں۔ بھائی، نماز شماز پڑھ کے تے ڈیرے ول ٹر پئے آں۔ تے ہن چلدے آں فٹافٹ ڈیرے ول تے چل کے ویہنے آں۔ طیب ابو ہوریں پہلاں دے ٹر گئے ہن تے اج گھر وی کوئی نئیں ہن آئے، ڈیرے ای رہندے نیں ہن۔ تے ویہنے آں کنا کو کوئی کم رہندا اے تے کنا کو کوئی مکیا جیہڑا رہندا اے، اوہ چل کے مکانے آں۔ بھائی، ادھر ڈیرے آئے جے تے چیک کرو اج۔ جیہڑے پہلاں ولاگ ویہندے نیں، اوہناں نوں تے سمجھ آ ای گئی ہونی اے، کیونکہ واہوا دناں بعد مجھاں نوں وچ شٹالا پٹھے لبھے نیں اڑے پرالی دے وچ، چیک کرو۔ تے اج طیب ابو ہوراں جیہڑا نا پٹھے لیاندے ہن، اج پہلا دن اے پٹھے لیاؤنے دا، پٹھیاں نوں اج ہتھ لا دتا اے۔ چیک کرو ادھر، ایہہ ویکھو، شٹالا لیاندا سی، ایہہ کجھ کترے وی پئے نیں۔ تے ہن نال پرالی تے شٹالا مکس کر کے مجھاں نوں پاواں کراں گے تے مجھاں وی خوش ہو کے کھان کرن گیاں۔ ویکھو، اج ساریاں لگیاں جے نیں کھان۔ ادھر چیک کرو، اج وچ پٹھے وی ہن جے نا اڑے، تے اگے پچھے جیہڑا نا پہلاں ایس ٹائم نوں ایہہ پٹھے کوئی نئیں مکائے ہوندے نیں، تے ادھا گھنٹہ ہویا اج پٹھے پائے ہن ایہناں نوں، تے پٹھے اوہناں ویکھو مکا وی کھڑے نیں۔ ویکھیا کنا فیر فرق پیندا اے۔ گھوڑی ول ویہنے آں، گھوڑی نے وی مکائے نیں کہ نئیں۔ چیک کرو ہاں۔ گھوڑی اگے تے ایہہ نیں، کیونکہ ایہہ دو نیں نا تے ایہہ اینے بڑے نیں تے ایہناں ایہہ تھوڑے جیہے گٹھے رہ گئے نیں تے باقی سارے مکا کھڑے نیں۔ ایہہ وی ہتھیں پے کے پئیاں کھاندیاں نیں، جنج ایہناں نوں بریانی لبھ گئی ہووے۔ ایہناں واسطے تے بریانی ای اے وے۔ چیک کرو ہاں، ویکھیا فیر پٹھیاں نال کنا فرق پیا وے۔ تے ہن بجلی بند ہوئی اے تے جیہڑا نا ہن دھاراں کڈھنے the time پیا ہوندا اے، نال ہن دھاراں شاراں کڈھنے آں تے کم فٹافٹ مکانے آں۔ لو بھائی، طیب ہوریں گاں پئے چوندے نیں، اچڑاں نوں اسیں ایہہ والا کٹا چھڈنے آں، اوہ والی مجھ ہیٹھ، تے اچڑاں نوں ایہنوں رجانے آں، فیر جیہڑا ددھ بچ گیا، فیر اوہ اسیں چو لاں گے۔ کیوں وی جانا ای، اج لگدا تیرا موڈ نئیں لگ رہیا، ونڈا پائے آ نا، تد تیرا دل نئیں پیا کردا۔ جانا ای، چلو کھول لینے آں ہن، تے ایہنوں مجھ دے ہیٹھ چھڈنے آں۔ چل۔ بھائی، دھاراں شاراں کڈھ کھڑیاں جے، تے ہن جیہڑے نا پٹھے کترنے نیں جیہڑے پئے نیں، تے پرالی۔ تے چیک کرو، ایہہ پٹھے رہندے ہن پانے والے۔ ایہہ حویلی والیاں دے تہانوں وکھایا سی اگے مک گئے ہن، اوہناں نوں پانے آں۔ تے جنہاں اگے پٹھے تھوڑے نیں، اوہناں نوں وی پانے آں۔ ہن پٹھے پانے آں چادر تے، تے مجھاں اگے جیہڑا نا پٹھے پائیے۔ جاواں گے؟ حویلی والیاں کی۔ ہن تاں اوہ اگے نالوں کترنے سوکھے ہوئے نیں کہ اوکھے ہوئے نیں؟ بھائی، مجھاں نوں پٹھے شٹھے تے پا رہے نیں تے تایا ابو پٹھے کترنے وا تے بھائی وی مار لئیے۔ ادھر چیک کرو ہاں حویلی آلیاں نوں، دیکھو مستیاں کرن لگی جھوٹی۔ چیک کرو کیسے جڑ کے کتے کھا رہے نیں۔ اوہناں نوں بس ویکھو ایس پاسے تے مینوں شک اے اوہ مکا وی چھڈن لگے نیں۔ ویکھو کٹھے ای سارے جڑے نیں اک تھاں۔ ادھر وی پٹھے آئے نیں، پر اوہ سارے ادھر آ کے لگے نیں، پتہ نہیں کیوں۔ ادھر چیک کرو، گھوڑی دے مجنوں وی لگے جی۔ کھائی جاوو ایہناں، ہور ادھے کو گھنٹے بعد ویکھاں دے مکاندے نیں کہ نہیں۔ چھ، چھ، چھ۔ لو بھائی، پانی ڈاہنا وی شروع کر چھڑیا جے تے گھوڑی نوں وی ڈاہ چھڑیا، ایہہ وچھی نوں وی ڈاہ چھڑیا۔ ایہہ دو رہ گئے جے تے اک ایہہ مجھ رہ گئی اے۔ ایہناں نوں دابڑے نال ڈاہنا اے تے ایہناں نوں فٹافٹ دابڑے نال ڈاہنے آں تے باقیاں نوں اوہ اوتھوں اوزی توں ڈاہنا اے تے باقیاں نوں شہاب صاحب کھول کے نالو نال ڈاہی جاندے تے اسیں چراں نوں ایہناں نوں ڈاہنے آں۔ کیوں بھئی؟ لو بھئی، آہ مجھ نے اک ای گھٹ لایا اے، پر جیہڑا تھوڑا جیہا پانی پیتا، اوہنی تے جھٹ کے ترلے کرنے آ وی پی لے، تے جے نہیں پیندی تے چک کے تے اوہناں دو اگے دھرنے آ۔ چھ، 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 چھ۔ پینے نہیں، پینے تے پی لے پٹھے، فیر کھا لئیں۔ ایہہ مینوں نہیں لگدا پیا ہن پیوے دی۔ جھٹ کو بہنے آں تے جے نہ پیتا فیر اوہناں اگے دھر چھڑنے آں۔ تے بھئی اساں تے پانی ڈاہ چھڑیا جے، اندر دو وچھے رہ گئے نیں تے ترا مسا وی پئے ڈاہندے نیں تے تایا ابو ہوراں پٹھے کترنا شروع کر چھڑیا۔ تے ہن نال فٹافٹ اگوں پٹھے پچھاں کرنے آں تے فٹافٹ نال پٹھے کترانے آں۔ لو بھئی، دودھی صاحب نوں دودھ دے لیا جے تے ہن چلنے آں ڈیرے ول۔ پانی شانی تے ڈاہ چھڑیا، پٹھے وی کتر چھڑے نیں۔ ہن بس کم رہ گیا مجھاں اندر بنھنے آلا تے اندر پٹھے وی پا چھڑے ہونے نیں جاندیاں نوں احمد صاحب نے۔ تے ہن چلنے آں ڈیرے ول تے چل کے تے بھانڈے شانڈے دھونے آں تے رکھنے آں۔ ادھر چیک کرو، شہاب صاحب ونڈا پئے چکے کھڑدے نیں۔ شہاب ڈگ تے نہیں پین لگا؟ ہاں بھائی، باقی فیر تایا ابو ہوری پٹھے کترن لگے نیں۔ ادھر ویکھو، ایہہ اوس ٹائم کوئی نہیں وی ہن تریوے کھاندیاں، ایہناں دے ای نہیں مکے۔ تے ادھر چیک کرو، اوہناں مکا چھڑے نیں۔ تے حویلی آلیاں ول ویہنے آں، اوہناں دے مک گئے نیں کہ نہیں، کیونکہ پرالی تے چوکھیاں کھاندیاں نیں کہ شٹالا، ہن ساڈے دے نال تے شٹالا چوکھا کھاندیاں نیں۔ تے ویہنے آں ہن پرالی چوکھی کھاندیاں نیں تے شٹالا۔ اج تہانوں وی اندازہ میں لوا چھڑیاں لگیاں نیں ایہہ اونج تے منہ مارن۔ ویکھ لو، اوس ٹائم پٹھے کنے ہا جی۔ ادھر چیک کرو، ایس سائیڈ توں مک گئیاں۔ ایہہ ویکھ لو، ایہہ ویکھ لو، ویکھو سارے پٹھے مک گئے جی۔ اینا فرق اے، پرالی ہوندی تے ایہہ وی کھردیاں فل ہونیاں ہن۔ ساریاں نے پٹھے مکا چھڑے نیں۔ لو بھائی، باقی کل سانوں وی سکولوں چھٹی تے کل دا ولاگ جیہڑا نا تہانوں صبح دا وی بناندا تے شامی دا وی۔ کل تہانوں ساری روٹین وکھاندا، اج جنی وکھا سکدا ہاں اوہ میں تہانوں وکھا چھڑی اے۔ تے باقی ہن دوجی واری تایا ابو ہوری پٹھے پئے کتردے نیں تے ویکھو نھیرا شیرا پے چلا جی۔ تے مجھاں اندر بنھنے آلا کم رہ گیا۔ مجھاں اگے اساں تہانوں وکھانے آں، چادراں وی لا چھڑیاں نیں کیونکہ ٹھنڈ واہوا ای ہو گئی اے۔ تے ہن اوہ ویکھو مجھاں اگے چادراں لائیاں نیں وی ٹھنڈ واہوا اے تے اوہناں نوں اندر ٹھنڈ نہ لگے، ایہناں نوں ساریاں نوں اندر بنھ کے تے فیر جیہڑا نا کم اوکے ہو جائے گا۔ تے باقی اج پہلا دیہاڑا سی، شٹالا لیاندا وے تے تہانوں وکھایا، مجھاں نے انج کھادا انج۔ تے مجھاں واسطے اوہ بریانی سی سمجھو۔ تے باقی تہاڈے کولوں اک ہور سوال پچھنا سی کہ تہانوں میرا ولاگ ویکھیا چس آؤندی اے کہ نہیں؟ ایہہ وی لازمی دسیو۔ جے نہیں آؤندی تے اودوں وی ودھیا بنا، تے جے آؤندی اے فیر اودوں وی ودھیا ولاگ بنا کراں میں کہ تہانوں چس آوے پوری۔ تے باقی تہانوں ساریاں نوں تے پتہ ای اے کہ 7 وجے میری ویڈیو آؤندی اے یوٹیوب تے، 7 یا 6:30 ویڈیو میں ہن چاڑھ چھڑنا۔ تد واسطے ہن جیہڑا نھیرا پے چلا اے، ٹائم 5 ہو گئے نیں، ویڈیو ایڈٹ شیڈٹ کر کے، مطلب کہ ٹھیک ٹھوک وچوں کر کے تے چاڑھنی اے۔ تے تد واسطے ہن ذرا ولاگ دا ایتھے ای کرنا پینا سانوں اینڈ۔ ہاں بھئی، ددھ شدھ پھڑ لیا وے، ہن ایہہ وی نال گھر کھڑنا، کیونکہ آپوں وی تے کجھ پینا اے نا، چاہ شاہ ای بندہ پی لیندا اے۔ تد واسطے جیہڑا نا ہن چلنے آں پنڈ ول۔ ہن دیو سانوں ذرا اجازت تے ایس ولاگ دا ایتھے کرنے آں اینڈ تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگیا، لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ جے نا پسند آیا تاں تہاڈی مہربانی کر چھڑیو۔ جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ۔